ضرور بسن لکھے حضور بسن اہل ایمان والے دب دے قرآن والے ایسے نہیں کنجوسی نہیں کرنی ہاتھ لہرا کے کہہ دے سبحان اللہ ان بچوں کی خاطر ہاتھ لہرا کے کہیں پھر سبحان اللہ ضرور بسن لکھے حضور بسن جنت ضرور بسن لکھے حضور بسن اہل ایمان والے رب دے قرآن والے ضرور بسن لکھے حضور بسن جنت ضرور بسن لکھے حضور بسن اگلے ایمان والے رب دے قرآن والے پتے دس لے کے جاؤ اپنی مرضی نال ناچنا تے واجب ہو سی ناچنا تے واجب ہو سی کئی ہزار سال رب دا دیدار See you.